रहमतुल्लाहि व बरकातुहू। जी नाज़रीन कराम, मैं हूँ आपका खादिम अशरफुल उलमा मोहम्मद वक़ारुल हसन चिश्ती। आप देख रहे हैं हमारा यूट्यूब चैनल इस्लामी विरसा मीडिया। तो नाज़रीन कराम, आज मिलाद मुस्तफ़ा के हवाले से क्योंकि इतराज़ात पर किए जाते हैं, तो इस हवाले से एक इंतहाई इल्मी, तहक़ीक़ी और यादगार ख़िताब कि क्या मिलाद मनाना बिद्दत है। ये ख़िताब, इसका पार्ट 1 मैंने आपको सुनाया था, आज पार्ट 2 में आपको सुनाना चाहता हूँ। और जिस शख्सियत का जो खिताब है, तहक़ीक़ी दुनिया के बेताज बादशाह, और जिसके मुतल्लिक़ उलमा कहते हैं कि अल्लाह पाक ने इस हस्ती को बहुत बड़ा हाफ़िज़ अता किया, बहुत बड़ा मुताला रखते हैं। मेरी मुराद मुनाज़िर इस्लाम शेखुल हदीस हज़रत अल्लामा मौलाना मुफ्ती मोहम्मद शौकत अली साहब सियालवी दामत बरकातुहुल आलिया डेरा इसमील खान का ये उनका खिताब है। मिलाद मनाना बिद्दत है, सन 2003 का ये उनका खिताब है। तो आइए सबसे पहले ये खिताब सुनते हैं। हमारा दूसरा यूट्यूब चैनल कारी मोहम्मद वक़ारुल हसन चिश्ती के नाम से, उसको भी फॉलो, लाइक, सब्सक्राइबर, शेयर करें। इसको फॉलो, लाइक, सब्सक्राइबर, शेयर करें। हमारा फेसबुक के ऊपर पेज है फैज़ान हज़ूर अशरफुल उलमा अल्लामा मोहम्मद अशरफ साहब सियालवी अलैहि रहमत के नाम से, उसको भी फॉलो, लाइक, सब्सक्राइबर, शेयर करें। इंशाअल्लाह मिलेंगे नेक्स्ट वीडियो। में तो नबी पाक है, तुमने कोई इल्म नहीं। अगर इस आयत की यह तफसीर है कि दीन तो मुराद सारे मसाइल ही मुकम्मल हो गए, अहकाम ही मुकम्मल हो चुके हैं, तो नबी पाक ने सामी आयत के आवन तो बाद नवे मसाइल क्यों दीन में बयान कर रहे हैं। सुभान अल्लाह। नबी पाक ने सामने तो यह तफसीर नहीं समझी इस आयत तो बाद, आप तो नवे अहकाम और मसाइल जारी की रखे। सुभान आओ सहाबा इकराम के दौर चुकी ना मिसाल, जिसने तुसा आ जाओ अल यौमा अकमलतु लकुम दीनकुम, दीन मुकम्मल हो गया। तो क्या उमर फारूक नू पता कोई नहीं कि दीन ता मैदान अरफात 10 हिजरी 9 जिलहज जुमे के दिन असर की नमाज तो बाद मुकम्मल हो चुके, गुरूब आफ्ताब तो पहले बस उन्हें नमाज तरावी दी हर रमजान नमाज बाजमात करा के दीन नू नाकिस करार दिता या नहीं करार दिता। बस मालूम है उमर फारूक का तफसीर नहीं समझता इस गल की रज़ी अल्लाह तआला अन्हु। अगर दीन उडल मुकम्मल हो गया आयत नाज़रों में नाल, तो उस्माने गनी को क्या इस गल की समझ को नहीं, उन्हें क्यों जुमे की दूजी अजान से शुरू कराई गई। तुसा इमाम अबू हनीफा तो बड़े आलिम आ गए हो, अज मुफ्तियां ने किराम। तुसा इमाम शाफी तो बड़े आलिम आ गए हो, इमाम मालिक, इमाम अहमद बिन हंबल, इमाम औज़ाई ते सुफयान सौरी, इमाम बुखारी ते इमाम तिरमिज़ी, उन्हें तो तुसा बड़े मुहद्दिस मुहक्किक मुफक्किर आ गए और फकीह आ गए हो। ये सारे के सारे आखिर तो इज्तिहाद और क़ियास का दरवाजा खुलो है। अगर दीन का माना है या आयत का माना है कि अल यौमा अकमलतु लकुम दीनकुम, वह दीन का उस देहार का मुकम्मल हो गई, वह क़ियास से इज्तिहाद करके नवे मसाइल के आकाम बयान करने की जरूरत इन्होंने क्यों पेश आ रही। दीन तो पहले का मुकम्मल हो चुका है। मेरे दोस्तों, उथू दीन तो मुराद वही इलाही है भाई। अल यौमा अकमलतु लकुम दीनकुम, ऐ मेरे महबूब अलैहिस्सलाम दी उम्मत, अज असा दीन यानी दीन दी बुनियादे वही थे। नबी अलैहिस्सलाम दी नबूवत ता है कि वही आप ते उतरी है, आपकी नबूवत और रिसालत दी दलील वही दा आप ते नाज़िल होना है। अल यौमा अकमलतु लकुम दीनकुम, फरमाया आज वाले दिन असा दीन दी बुनियाद, उसूल और वही नो मुकम्मल कर छोड़े। तुहाडे उठाओ तफासीर, मुफस्सिरीन ने क्या इत्थे तफसीर की है। मेरे दोस्तों, इल्म खुद नहीं होता और अपनी जानबूझ कर उठाओ जामे तिरमिज़ी दूजी जिल्द किताबुल अहकाम सही सनद में हदीस पाक है। मेरे आका नबी पाक ने सामने फरमाया मन फस्सर अल कुरान बिरायही फला इन असाबा फलयतबव्वा मक़अदहु मिनन नार। मेरे आका नबी पाक ने सामने फरमाया जेड़ा शख्स कुरान दा माना, कुरान दा तर्जमा और कुरान दी तफसीर अपनी राय ते सोच के ख्याल न करे, फला इन असाबा, अगर उसका तुक्का लग पवे, तुक्का समझते हो, अगर उसका तुक्का लग पवे और ठीक ही माना और तर्जमा और तफसीर निकल आवे, वतई फलयतबव्वा मक़अदहु मिनन नार, जेड़ा अपनी राय नाल तफसीर करे सी वो अपना ठिकाना जहन्नम विच बना दे। अगर के कुदरतन कदे कदे उसकी तफसीर ठीक भी निकल आवे, शरीय उसूलों के मुताबिक निकल आवे। मेरे दोस्तों, उसूल ये है कि ममनुआ और नाजायज शरीयत मुबारक दे विच हर ओ काम में जिस तू अल्लाह और उहदे रसूल अलैहिस्सलाम ने मना फरमा दिता होवे, या नबी अलैहिस्सलाम दी हयात तैयबा ज़ाहिरी च उस काम दे करन दी जरूरत होवे, बत भी जानबूझ के नबी पाक अलैहिस्सलाम रुके रहन, ये भी उस काम दे नाजायज होने की दलील सी। और हर वो काम जिस तू ना कुरान पाक ने मना फरमाया होवे, न मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम ने मना फरमाया होवे, वो काम कदे भी नाजायज और ममनुआ नहीं हो सकता। वाह जी वाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह।
اج کئی دوستوں نے مختلف قسم کے مثال فلانا کم تسا کریں دیو اے بدعت ہے پیا، فلانا کم تسا کریں دیو اے ناجائز ہے پیا. یہ کتنے لکھا پیا ہے؟ میلاد شریف کتنے لکھی پئی ہے؟ تب بدعت ہے پئی. نبی علیہ السلام نے کیتا ہی سر. میں ہنے عرض کرے سا تسا نبی علیہ السلام تے صحابہ دی گل کریں دیو. قرآن دسیندا ہے میلاد دی محفل سب تو پہلے جاری اللہ پاک نے فرمائی، اللہ تعالی دی سنت ہے. لیکن اس تے میں آخر تے گل کرنی ہے. اللہ اکبر یا رسول اللہ. میرے دوستو بدعت والی جتنی احادیث ہیں بے شک بدعت دی مذمت کتاب و سنت وچ موجود ہے. میرے آقا نبی پاک علیہ السلام نے فرمایا من اکرم اہل البدعات، جس شخص نے، اور من وکرا صاحب بدعات، من وکرا اہل بدعات، جس نے کسی بھی بدعت جاری کرنے والے دی تعظیم کی تھی، فقد آنا علی حدم الاسلام. میرے آقا نبی پاک علیہ السلام نے فرمایا اس نے اسلام دی عمارت گراون تے اس شخص دی مدد کی تھی، جائے صاحب بدعت دی تعظیم کی تھی، ان دی عزت کی تھی، ان دی توقیر کی تھی. فرمایا صاحب بدعت دی تعظیم مت کرائے، صاحب بدعت دی توقیر مت کرائے، ورنہ اسلام دے گراون وچ تساں مدد کر رہے ہو. کیوں؟ جس لے بدعت آسی وقت فرمایا اسلام مٹ ویسی. میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا حق ہے. میرے دوستو جس طریقے دہشت گردی اور ٹیررزم نو تو دنیا دی کوئی قوم ہی اچھا نہیں سمجھتی، لیکن خدا را میں دسو مسلمان دہشت گرد نہیں پہ. اصل بھی دہشت گردی کی مذمت کرنے، لیکن اصا امریکہ نو اتنی گل ضرور آخنے، یہود اور نصارا نو اتنی گل اور درخواست ضرور کرنے کہ خدا را دہشت گردی تو کسی قوم کے نزدیک درست نہیں، لیکن اتنی مہربانی کرو دہشت گردی کی کوئی درست اصولوں کے مطابق ڈیفینیشن اور تعریف بیان کرو چاہ کہ دہشت گردی اور ٹیررزم ہوتا کیا ہے. سارا تو کوئی ایک ہی مسلمان ملک نہیں جہاں اپنے پڑوسی تے حملہ کر کے قبضہ کیتا ہوئے، سارے مسلمان ملک مقبوضہ ہوئے پن، سارے اتنے قبضے ہوئے پن. دہشت گردی بھی وطن آئے پہ، دہشت گردی بالکل اسی طریقے آج شرک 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 شرک. بھائی شرک دی مذمت اور قباحت نو کیڑا مسلمان ہے جڑا تسلیم نہ کرے؟ مشرک دی کدے بخشش نہ سی، ان شرک علی ظلم العظیم. لیکن خدا را سانو کتاب و سنت تے دلائل نال مبرہن کر کے سمجھاؤ تو صحیح کہ شرک آ دے تیری شے نو ہن. واہ جی واہ سبحان اللہ. بدعت نو کوئی مسلمان چنگا نہیں سمجھدا، نہ اسا بدعت نو کوئی مقام دینے، بدعت نو اسا بھی حرام قرار دینے. لیکن جڑی تعریف تسا کریں دیو اپنا دامن بچا کے باقی سارے مسلمانوں بدعتی قرار دیں دیو. ایک کنڈ پیچھو نہ کرو، سامنے بیٹھ کے دسو کہ بدعت دی تعریف کیا ہوندی ہے. بدعت آدھے قسم کتاب و سنت دی روشنی دے. اللہ اکبر. تو حضرات ستارہ مینو دسو بھئی اسلام دی اور دین دی زیادہ فکر مولوی صاحب نو ہے یا صاحب اسلام نبی پاک علیہ السلام دی ذات بابرکات؟ آؤ ذرا میرے آ کر نبی پاک علیہ السلام کو پوچھو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ہر نواں کم ہی بدعت ہو سی؟ ہر نواں کم ہی جڑا تساں نہ کیتا سی تواڈے صحابہ کرام دے دور وچ نہ سی، تابعین دے دور وچ او بدعت بڑا پیا سی، او ناجائز ہویا پیا سی، او حرام ہویا پیا سی. یا رسول اللہ مہربانی فرماؤ سارے حال تے امت مسلمہ تے تساں چا وضاحت فرماؤ کیا ہر نواں کم بدعت ہے؟ مطلب میرے آ کر نبی پاک علیہ السلام دی بارگاہ چ یہ جواب آتا ہے نہیں، حرام ناجائز وہ کم ہو سی جس تو میں یا میرا خدا تعالی منع کرے سی. باقی جیڑا بھی کم منع نہ کیتا ہویا ہو سی اگر اس کم دی ضرورت ہو سی تو فرمایا اس کم دے تسا غور کرے سو میرے اس فرمان دی روشنی دے وچ. میرے آ کر نبی پاک علیہ السلام دا فرمان صحیح مسلم شریف دی پہلی جلد کتاب الزکات صفحہ 417 تے موجود. سبحان اللہ. مسلم شریف پہلی جلد صفحہ 417. میرے آقا نبی پاک علیہ السلام نے فرمایا اصول ہے نویں کام دے متعلق کہ من سنہ فی الاسلام سنتن حسنتن فلہ اجرها واجر من عمل بها من بعده بغیر ان ينقص من اجورهم شيء ومن سنہ فی الاسلام سنتن سیئۃ فعلیہ وزرها ووزر من عمل بها من بعده بغیر ان ينقص من اوزارهم شيء. مسلم شریف دی پہلی جلد 417 تے عبارت موجود ہے. حدیث پاک نبی پاک نے فرمایا دیکھو میرے بعد آمن والے دو کم حسن نویں دو کم حسن. من سنہ فی الاسلام سنتن حسنتن. اسلام ہمیشہ واسطے رہنا یا نہیں؟ دسو میرے دوستو اسلام ہمیشہ واسطے رہنا یا نہیں؟ اور من عربی دے کلمہ عموم ہے. فرمایا اسلام ہے قیامت تک، ہمیشہ ہمیشہ تک. من سنہ فی الاسلام ہے فرمایا قرب قیامت دے وچ بھی بن کے جڑا اسلام ہے سنہ فی الاسلام سنتن حسنتن، جڑا کوئی اسلام وچ نواں چنگا اچھا طریقہ رائج کرے سی، نواں اچھا کام کرے سی، فلاح اجرها اللہ تعالی اس نویں درست کام دا اس نویں کام کرن والے نو اجر و ثواب عطا فرمائے. سبحان اللہ.
واجر من عمل بها من بعده من بغیر ان ينقص من اجورهم شيء. آقا علیہ السلام نے فرمایا جیڑا بھی اسلام کوئی نواں کام کڈے سی درست کام ہوئے اسلام نو فائدہ پہ دیندا ہوئے مسلمانوں نو فائدہ پہ پہنچاوندا ہوئے جس صدی جس علاقے جس طبقے تے موجود ہوئے نواں اچھا کام جو سارے دین وچ کڈے سی اللہ تعالی اجر و ثواب دے سی جتنے عمل کرن دے ویسے نو دیکھ کے سب نو اپنی بارگاہ جو اجر و ثواب عطا فرمائے. سبحان اللہ سبحان اللہ. اور جتنے اس نو دیکھ کے عمل کرے سن انہاں سب دا مجموعی اس شروع کرن والے نو اجر و ثواب اللہ تعالی عطا. سبحان اللہ. اور فرمایا من سنہ فی الاسلام سنتن سیئۃ جڑا کوئی ساری شریعت اور اسلام وچ نواں برا کام کڈے سی علی وزر اللہ تعالی دے نام مال گناہ لکھ سی وا وزر من عمل بها من بعده. اور جڑے جڑے اس برے کام نو اگا زندہ رکھسن انہاں سب نو بھی گناہ ہو سی برے کام کرن دا اور چونکہ برائی دا سبب بنائی انہاں سب دے برابر برائی دا گناہ شروع کرن والے نو مل سی. میرے دوستو صاحب شریعت صلی اللہ علیہ وسلم نے نویں کماں دی اپنے بعد دو قسم بیان کیتیاں جڑا سنت حسنہ یعنی اچھا نواں کم کڈے سی اللہ تعالی اجر و ثواب عطا فرمائے سی جڑا برا اور خراب نواں طریقہ اور کم کڈے سی اللہ تعالی گناہ اس دے نام اعمال وچ لکھ سی. معلوم ہوا ہر نواں کم ناجائز نہیں ہوندا ہر نواں کم بدعت نہیں ہوندا بدعت اور ناجائز اوہ کم ہوندا ہے جڑا اسلامی اصولاں دے خلاف پیندا. سبحان اللہ. محترم ذات صحیح بخاری شریف ہے صحیح سند نال حدیث پاک اسا سب مومناں دی ماں حضرت سیدتنا امی جان امی عائشہ صدیقہ رضی اللہ عنہا روایت فرماتی ہیں میرے آقا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا من احدث فی امرنا ھذا ما لیس منہ فهو رد. میرے آقا نبی پاک علیہ السلام نے بدعت کے متعلق اصول لکھا کہ من احدث فی امرنا ھذا جے بھی کوئی نئی چیز کڈی ساڈے اس دین وچ ایسی نئی چیز ما لیس منہ جڑی ہوے تو نئی چیز پر ساڈے اسلام وچ نہ ہوے ما لیسا منہ دی قید نبی علیہ السلام نے لگائی. اگر ہر نواں کم ہی بدعت ہو گیا تو صرف اتنا جو فرماوے نا من احدث فی امرنا ھذا فهو رد جڑا بھی سارے دین وچ کوئی نواں کم احداث کرے سی نواں دین کرے سی نواں طریقہ کڈے سی او بدعتی ہو سی مردود ہوے سی. نہیں من احدث فی امرنا ھذا جے کوئی نواں کم کڈا سارے اس دین وچ ایسا نواں کم ما لیسا منہ جڑا دین دے اصول وچ نہ پیاندا ہوے فهو رد مردود ہو سی اللہ تعالی گناہ دے سی قبول نہ کرے سی. پتہ چلا کہ کئی نویں کم دین وچ ایسے آسن جڑے دین تو باہر نہ ہوسن الٹا دین دے وچ ہوسن. سبحان اللہ. یہ وجہ ہے کہ دور صحابہ کرام وچ نویں درست کم کر دیندے ہیں دور تابعین دے وچ نویں درست کم کریندے ہیں چا دور فقہا مجتہدین دے دور وچ نواں کم کریندے ہیں چا اگر او دین دے اصولاں دے دائرے دے وچ آندا پیا ہوے تا. سبحان اللہ. میرے دوستو میرے آقا نبی پاک علیہ السلام دی بدعت دے متعلق جتنی احادیث مبارک ہے یہ وجہ ہے کہ فتح الباری شرح صحیح بخاری چ علامہ امام ابن حجر اسقلانی عمدۃ القاری شرح صحیح بخاری چ علامہ امام بدر الدین محمود عینی مرکات شرح مشکات چ ملا علی قاری اشیاۃ اللمعات شرح مشکات شیخ محقق الاطراق سیدنا شاہ عبد الحق محدث دہلوی علیہ رحمت شرح مسلم وچ حضرت امام محی الدین شرف الدین نووی 676 ہجری پہ فوت ہیں آپ انہوں سب نے بیان فرمایا ہے کہ بدعت دیا بنیادی طور تے دو قسم ہیں ایک بدعت حسنہ ہے ایک بدعت سیئہ ہے وڈو ہاں قسم دی شاخہ تے کرو تو بدعت دیا کل 5 قسماں بن پڑندیاں جنہاں وچ صرف ایک حرام ہے باقی کئی مستحب ہے کئی واجب ہے کئی لازم ہے اور ضروری ہے. واجب میرے دوستو آج جتنے علماء کرام پاکستان وچ موجود نے سعودی عرب وچ موجود نے جناب ہندوستان تے پوری دنیا وچ موجود نے میرا ایک سوال تا خدا را انہاں تک پہنچاؤ چا میں تے لکھ کے جواب دتا لیکن سارے چپ ہو ویندے تساں عوام لگے بنو کوئی دوست جڑا میری اس ساری تقریر نال اختلاف پہ کریندا ہوے او وی بنے اور بن کے ایک میرے سوال دا جواب تک گھن کے آ بنے 10 سال دی مدت پہلے اللہ تعالی تینوں بھی زندگی دے مینوں بھی زندگی دے میرے سوال دا جواب گھنا کے دیو چا کہ جو دنیا دے سارے مسالک دے علماء بیٹھے تے علم نال بھرے پین تواڈے مدرسے کیوں نہیں ایک صرف سوال دا جواب گھنا کے دیندے. ماشاءاللہ ماشاءاللہ. مینوں یہ دسن کہ جس طریقے ایک چیز ہوندی ہے فرض واجب سنت موقدہ سنت غیر موقدہ مستحب مستحسن اولا اور اس دے مقابلے وچ ایک چیز ہوندی ہے حرام مکروہ تحریمی مکروہ تنزیہی خلاف اولا. جویں فرض واجب سنت مستحب اور حرام مکروہ تحریمی مکروہ تنزیہ خلاف اولا اسات اے شرعی درجن اور احکام شریعت دے مینوں اے علماء دسن کیا مباح نام دا بھی کوئی حکم ہے شریعت یا کوئی نہیں ہے پیا دسن نہ مینوں جواب چلے میں او کتنے کماں دے بارے کتاباں دے وچ لکھا
پہ ہوتا ہے کہ اے مباح ہے، ہاذا امر مباح، اے مباح چیز ہے. مثال دے طور پہ مولوی صاحب کو پوچھو کہ جس وقت کسی دی شادی پی ہوندی ہوے بچے دی یا بچی دی اور وہ دف چا بجاوے گھر دے وچ خوشی دا اظہار کرنے واسطے، یہ حرام ہے ناجائز ہے یا جائز ہے؟ ہر مولوی صاحب دی کتاب وچ یہ لکھا پیا کہ اے مباح ہے. جڑا کرنا چاہے کر سکتا ہے، دف بجا سکتا ہے، جڑا نہ کرنا چاہے کیوں؟ بخاری شریف ثابت ہے، سنن نسائی ثابت ہے، ابو داؤد شادی دے موقع تے دف بجائی ویندی، لیکن فرض واجب بھی کوئی نہیں، ممنوع کوئی نہیں، محض مباح ہے. اس دے کرن تے کوئی ثواب کوئی نہیں، نہ کرن تے کوئی گناہ کوئی نہیں، خوشی دا اظہار ہے، کرو ٹھیک ہے اگر دل کردا ہے. پوچھو انہاں علماء کو مباح ہے یا نہیں. انہاں علماء کو پوچھو جس لے فرض نماز دا ہی وقت کوئی نہ ہوئے، والدین کم وقت نہ پیسے دیندے ہوئے، کوئی معاشرتی ذمہ داری بھی کوئی نہ ہوئے، اس وقت اگر کوئی آدمی گیند بلا گھن کے کرکٹ کھیلنے لگ رہے سی، یہ ناجائز ہو سی، حرام ہو سی، سنت ہو سی، مستحب ہو سی، کیا حکم شرعی سی؟ ہر مولوی صاحب بیان کرے سی کہ ہر وہ کھیل جس دے وچ ننگیچ نہ پیا ہوندا ہوئے، سطر چھپی کھلوتی ہوئے، کوئی بے پردگی نہ پی ہوندی ہوئے، فرض نماز دا ہی وقت نہ ہوئے، گھر والے نہ پیسے دیندے ہوئے، کوئی معاشرتی ذمہ داری بھی کوئی نہ ہوئے، وقت اگر کوئی اپنی صحت و سلامتی واسطے اور وقت گزاری واسطے کوئی بھی گیم جائز اپنے سی چاہ اے مباح ہو سی. میں نے علماء دسن حضرت عبداللہ بن عباس ابیح لنا اباح رسول اللہ صلی اللہ علیہ وسلم لنا، یہ حدیث ہے اباحت دے لفظ گھنا نہیں، کوئی نہیں گن کے آندے، مشکات وغیرہ چیز دے الفاظ کوئی نہیں، حدیث ہے سیاست دی کوئی نہیں، اباحت دے الفاظ اور مباح دا کلمہ کوئی نہیں. میرے دوستو مباح خود ایک حکم شرعی ہے اور اس دا استعمال دور صحابہ چاہتا ہے، حدیث چیز دا استعمال موجود ہے کہ مباح ایک حکم شرعی ہے. جی میں تن دو مثالاں دتیاں کہ یہ چیزاں مباح ہیں پیاں، جس لئے مباح دا وجود قرون اولا تو آ رہے ہیں، دور صحابہ تابعین تبع تابعین تو اج تک دے فقہا علماء مفتیان اس لفظ نو استعمال کریں دے مختلف مسائل دے. جس لئے مباح ایک حکم شرعی ہے تو خدا را مینوں سارے علماء ملت دے مل کے مباح دی ڈیفینیشن تعریف اور اس دا حکم بیان چکریں. ہر دین دی کتاب دے مباح دی تعریف لکھی پئی ہے کہ ہر او کم جس تے کرن دا حکم بھی نہ دتا ہوئے اللہ اور رسول اللہ السلام نے اور شریعت نے، اور نہ ہی اس کام دے کرن تو کدے منع کیتا ہوئے، ایسا کام مباح ہویا کرتا ہے. حکم بھی نہ ہوئے منع بھی نہ ہوئے وہ مباح ہویا کرتا ہے. تو مباح دا حکم کے تعریف تے آ گئی، سارے علماء بیان کریں دن ہر مسلک دے کہ جیڑا کم مباح ہو سی، یعنی نہ تو اس دا حکم آیا پہ ہوئے، نہ فرض ہوئے، نہ واجب ہوئے، نہ سنت ہوئے، نہ مستحب ہوئے، حکم ہی کوئی نہیں کسے درجے دا، ادو منع ہی نہیں کہ نہ وہ حرام ہے، نہ مکروہ تحریمی ہے، نہ مکروہ تنزیہ ہے، نہ خلاف اولا ہے، نہ ادو حکم والے درجے جو کسے درجے تے فرض واجب سنت مستحب بھی نہیں، اور ادو مکروہ تحریمی تنزیہی خلاف اولا اور حرام بھی نہیں، یعنی اس کم دا نہ حکم ہے نہ اس تو منع کیتا گیا مباح ہے. اور مباح دے حکم سارے نے بیان کیتا ہے کہ جناب مباح کم ایسا کم جڑا فرضی نہیں واجب نہیں نہ اڈو حرام تے ممنوع ہے، اس کم دے کرن والے دی جتنی نیت اچھی ہو سی اللہ تعالی نیت دی وجہ تو اتنا اجر و ثواب اس کو عطا فرمائے. جتنی اس دی نیت اچھی ہو سی. کیا ایک کوئی نہیں کتاباں وچ مسئلہ؟ کیا حدیث اور فقہ دی کتابیں سے جزئی کوئی نہیں؟ اور معزز علماء دیوبند اور سارے اہل تبلیغ یہ تو امام اعظم ابو حنیفہ علیہ رحمت کی پیروی کا دعویٰ کریں. کیا امام اعظم ابو حنیفہ علیہ رحمت نے مباح دا حکم بیان کیتا یا نہیں کیتا؟ سیدنا امام اعظم دے شاگرداں نے مباح دا کوئی نہیں کلمہ استعمال کیتا، مباح دی تعریف کوئی نہیں کیتی، مباح دی مثالاں کوئی نہیں دتیاں. کئی مسائل تے فقہ حنفی وچ مباح دا کلمہ نہیں بولا گیا کہ ایک کم بھی مباح ہے، ایک کم بھی مباح ہے، ایک کم بھی مباح ہے، کوئی نہیں استعمال کیتا گیا. کیا تسا دوپہر دے چمکدار سورج کا انکار کرے سو؟ میرے دوستو جس لئے مباح دی تعریف یہ کہ ہر حکم جس دا شریعت نے پہلے تو حکم بھی جاری نہ کیتا ہوئے لیکن اس تو منع نہ کیتا ہوئے وہ مباح سی. جتنی اس دے کرن والے دی نیت اچھی ہو سی اللہ تعالیٰ اتنا اجر و ثواب اس کو عطا فرمائے. میلاد پاک ہی تو میری آج دی گفتگو دا عنوان ہے اور میں کرنا ویسے تھک تو نہیں گئے تسی حضرات؟ اچھا ذرا ہاتھ کھڑا کرو جڑے جڑے تھک گئے ہو. میں درود پاک پڑھو سب. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. حضرات گزارش ہے میلاد پاک دے متعلق تو میں باقاعدہ عرض کر رہا ہوں اگلے چند منٹوں میں، اور اس کے بعد تمہیں سوال و جواب دی اجازت مل رہی ہے، گفتگو مکمل ہو رہی ہے، گھبراؤ نہیں حضرات. لیکن میں اتنا ضرور عرض کرے سا، کئی دوستاں دا سوال اٹھا کھلوتا ہے کہ قبر دتے تساں اذان پڑھتے ہو چاہ
یہ کتنے لکھی پئی ہے؟ میری پوری گفتگو اس سے حوالے دے نال ہی میں کتاب و سنت صحابہ کرام تابعین تبع تابعین سب دیا مثالاں دے کے واضح کیتا ہے کہ اصول میرے دوست اے نہیں کہ کتنے لکھا پہ ہے، یہ اصول ہی نہیں ہے۔ دیکھو کئی دفعہ اس ساری جدید تہذیب کلچر اور روایتیں عدالت ایک پٹیشن اور ایک درخواست پیش کرندی ہے، لیکن اہل انصاف اہل عدالت آدن جناب تمہاری یہ درخواست قواعد کے خلاف ہے لہذا ناقابل سماعت ہے، وکیل مشورہ دیتا ہے جناب اس نو فلاں فلاں طریقے سے کر کے آؤ وقت قابل سماعت قرار پاسی جج دی عدالت لگ سی ورنہ کوئی نہ لگ سی ریجیکٹ ہو گئی سی۔ تو کئی درخواستوں ناقابل سماعت قرار دیتا ویندا یا نہیں دیتا ویندا؟ انہوں آکھا ویندا قانون دے فلاں آرٹیکل دے مطابق اس نو کر کے آؤ اس تو بعد سماعت واسطے تن تاریخ مل سی۔ ہے اس طرح یا نہیں؟ میرے دوستو اس سے طریقے شریعت مبارکہ دا بلا تشبیہ و تمثیل عرض کرا قانون ہی نے کئی سوالات ہی نے جنہوں نے شریعت قبول کر گھندی ہے کہ ٹھیک ہے کرو سوال شریعت جواب دے سی، اور کئی دے بارے فرما رہی ہے کہ تہاڈا یہ سوال احمقانہ ہے بے وقوفی تے مبنی ہے، سوال کوئی سوال ہی نہیں، اس نو فلانے فلانے طریقے تے گھناؤ بس تانوں سوال دا جواب دے سی کتاب و سنت اور شریعت۔ سبحان اللہ۔ ہر گل وچ آکھنا جناب یہ کتھے لکھا پیا ہے؟ میرے دوستو اے کوئی گل نہیں کہ لکھا کتھے پیا ہے، سوال اس طرح کرو کہ شریعت مبارکہ چ چیز جائز ہے یا ناجائز ہے؟ وقت ناجائز وہ چیز اسی جس تو اللہ پاک نے منع فرمایا اسی یا مصطفیٰ کریم علیہ السلام نے منع فرمایا سی۔ ہر وہ دوست کہ قبر دتے میت بالغ نو مرد یا عورت نو دفن کرو تے اللہ اکبر اذان ہوے یہ ساتھی جناب جلال ہی چاہیا کھڑوتا ہے، یہ جناب ناراض ہوا کھڑوتا ہے، وہ بدعتی ہے جڑا اذان پہ پڑھتا ہے اللہ تعالیٰ کا ذکر پہ کریں دے قبر دتے، یہ بالکل بدعتی نے، یہ بالکل شریعت جو خارج ہوا کھڑوتا نے۔ الیوم اکملت لکم دینکم، دین اڈر دا مکمل ہو گئی، اے نمبر تک دی کھڑوتا نے، نواں اسلام متعارف کا کھڑوتا نے۔ او خدا دا بندہ اے گل نہیں ہے تو جو آدھا ہے کہ اے نواں رستہ ہے اے ناجائز ہے پیا، تو کیوں مغز کیا کھپانا ہے؟ تو الحمد للہ کے والناس تک پورا قرآن تیرے سامنے موجود ہے، تو ایک آیت چا پڑھ جس سے اللہ تعالیٰ نے فرمایا ہوئے میت نو دفن کرن تو بعد قبر دتے اذان کوئی نہ جائز، اس نے ایک آیت چا پڑھ کے سن سنا چا اساں اسے وقت رک ویسوں کیونکہ قرآن جو منع آ گیا وہ قرآن چ نہیں منع دکھا سکتا، تو میرے مصطفیٰ کریم علیہ السلام دی جتنی حدیث ہیں کوئی ایک حدیث چا پڑھ جس سے نبی پاک علیہ السلام نے فرمایا ہوئے اذان میت نو دفن کرن تو بعد قبر تے نہ پڑھی وائے کیونکہ ناجائز سی۔ اگر قرآن چ نہیں تو حدیث چ دکھا، بس جس سے تو نہ قرآن دی کوئی آیت پہ پڑھنا ہے نہ نبی علیہ السلام دی حدیث چ دکھا سکنا ہے، بس تینوں اللہ اور دے رسول نے درجہ نہیں دیتا کہ جڑی چیز نو تو پسند کرے وہ جائز بن ونے، جس نو تو پسند نہ کرے وہ ناجائز بنی کھلوتی ہوے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میری گل رسول سمجھ آ رہے ہیں یا نہیں سمجھ آ رہے؟ واہ جی واہ۔ اس طریقے آکسن جناب تسائیں پردے جناب فرض نماز صبح دعا منگتے پے ہو، نبی پاک علیہ السلام نے منگی آئی صاحب ہوں تو بھائی خود ہی نام مسلک دیا کتاب آگے نو آ پہلے بھی بالکل ٹھیک ہے جائز ہے پی، لیکن میں اتنا عرض کرے سا میرے دوست سوال کرن تو پہلے الحمدللہ کے والناس تک پورا قرآن پڑھیا، اگر کوئی آیت مل دی کہ میرے مصطفیٰ علیہ السلام نے منع اللہ پاک نے منع کیتا تو او سارے گوچا پر تلاوت چکر سارے سر رکھا تے اسا مومن ہے، سارے ایمان دا پہلا تقاضا یہ جو اللہ اور رسول اللہ دا حکم ہو سی اسا دل و جان نال تسلیم چاہے سو۔ سبحان اللہ۔ اگر قرآن کیوں منع نہیں دکھا سکتا تو میرے مصطفیٰ علیہ السلام دی حدیث تک کوئی پڑھ کہ فلاں جگہ تے حدیث ہے صحیح سند نال کہ نبی علیہ السلام نے اس چیز تو منع کیتا ہے، جس نے نہ اللہ پاک منع فرماوے نہ نبی علیہ السلام منع فرماوے تو تیرے واسطے تو الٹا نبی علیہ السلام اور اللہ دی سنت ہے، تو بھی منع نہ کر، لیکن اللہ اور دے رسول تو منع نہیں کریں دے، تینوں ٹھیکیداری اللہ اور دے رسول علیہ السلام نے کرن دی دتی ہے کہ میرے بندے جڑی شے نو چاہے تو منع کیتی آویں تے ناجائز آکھی آویں اساں تے اختیار پہ دینے نہیں تو منع کر سکتا جب تک اللہ تعالیٰ دی کتاب یا نبی پاک علیہ السلام منع نہ فرماوے۔ کیوں وہ چیزاں جنہوں نے شریعت منع نہ پئی کرتی ہوئے انہوں کا کم از کم ہی درجہ ہوئے تو مباح ضرور ہوتا ہے، اور جڑا مسلمان جتنی چنگی نیت نال انہوں کریندا پیا سی اللہ تعالیٰ انہوں نے اجر و ثواب پہ عطا کریندا سی، جڑے کم تے اللہ تعالیٰ اجر و ثواب دیندا ہے تو اسے حرام نہ جائز تے بھی کلیئر کیتی کروتا ہے، اے اختیار تے اتھارٹی اللہ دے مقابلے چاون والی کہ اللہ ثواب دے تو آکھے نہیں گناہ ہے دین چوں خارج ہے بدعت تے حرام ہے، اے مقام تو اللہ دے مقابلے چ کرن دا کھڑا ہونا شروع ہو گئے۔ دین دی حقیقت نو تو عام میرے دوست اپنے کملے پن دی وجہ تو اور بے علمی دی وجہ تو جڑا ہے تبدیل کیتی کھڑوتا ہے، اور الٹا الزام تو اگے مسلمانوں تو لا رہے ہیں، تینوں کوئی سمجھاونے والا کوئی نہیں ہے دنیا دے۔ محترم ذات نماز جنازہ تو دعا جناب ثابت کرو کتنے لکھی پئی ہے؟ بھائی میرے آ کر نبی پاک علیہ السلام نے منگی ہے، صحابہ کرام نے منگی ہے، نہیں جو تو نہ دلیلاں دی طرف تو جو تیرے علم جو کوئی نہیں، اور تو وقت بے علم ہون دا اقرار ہی نہیں کرنا چاہتا کہ تیرے واسطے بے عزتی دی گل ہے، تو کم از کم پہلا قدم تو اصول قرآنی دے مطابق اٹھا کہ تو جس نو ناجائز ہون دے دعوے کیتی کھڑوتا ہے، مینوں دس الحمد لے کے والناس تک کیڑی آیت ہے جس وچ اللہ تعالی نے جنازے تو بعد دعا تو منع فرمایا ہے؟
سبحان اللہ نہیں قرآن چ دکھا سکتا تو ذرا وہ حدیث چ پڑھتے سن حوالہ چ دے اور کتاب چ کٹ کے جو لکھا جتنے میرے مصطفیٰ علیہ السلام دی صحیح سند نال حدیث آئی پئی ہوے کہ میرے امتیو قیامت تک نماز جنازے کے بعد دعا نہ پہ منگائے جس نے اللہ پاک دی طرف تو نہیں دکھا سکتا نبی علیہ السلام دی حدیث چ نہیں دکھا سکتا تو تینوں یہ مقام کہہ دیتا ہے کہ جڑی چیز نو تیرا دل کرے تو ناجائز آکھیاں میں کیونکہ اگر ناجائز نہ اللہ نے منع کیتا ہے نبی علیہ السلام نے تک کوئی اور دلیل نہ بھی ہوئی اس گل دے حق تے کم از کم مباح تے ضرور سی جڑا جتنی اچھی نیت نال جنازے کے بعد دعا منگسی اتنا اللہ تعالی اس اجر و ثواب دے سی اور اللہ تعالی انہوں دی اچھی نیت دی وجہ تو اجر و ثواب پہ دیندا تے تو اس تے حرام دے تے ناجائز دے فتوی لائی کھڑوتا ہے تیری یہ جرأت ہے کہ تو اللہ تعالی کے مقابلے وچ کھڑا ہو سکے بھائی میری گفتگو دی کوئی سمجھ آ رہی ہے تسی دوست میرے دوستو اس سے طریقے جتنے وہ معاملات جنہاں دا علم دوستاں نوں نہیں ہوندا نہ کتاباں پڑھ دین بس بیٹھے بیٹھے فوراً حکم لائی اکثر ناجائز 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 تو نہیں کسی چیز نو ناجائز آکھ سکدا ناجائز تا آکھ سکسے یا قرآن پاک دی آیت چ پڑھ سے یا میرے مصطفیٰ کریم علیہ السلام دی حدیث چ پڑھ سے سبحان اللہ یا وہ اس دا دایا اور تقاضا ضروری ثابت کرے سے کہ نبی علیہ السلام دے زمانے دایا موجود ہے ضرورت موجود ہے وقتی نبی علیہ السلام رکے رہن ہاں وہ کم بھی ناجائز سی اس دی میں مثال دے کے ایک قانون دی گل چ پوری کراں میرے دوستو میرے آقا نبی پاک علیہ السلام دی حدیث سے صحیح سند دے نال مسلم شریف دی پہلی جلد کتاب الجنائز وچ موجود ہے نماز جنازہ دے بیان وچ سبحان اللہ صلاۃ علی المیت دے بیان وچ مسلم دی پہلی جلد کتاب الجنائز میرے آقا نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا فرمایا ان القبور لمملوۃ بالظلمۃ فرمایا جڑیاں قبراں ہوندیاں نا تے ظلمت تے اندھیرے تے تاریکی دے نال بھریاں ہوئی ہوندیاں لیکن ان اللہ ینور علیہم قبورہم بصلاتی علیہم میں جویں کسی میت دی نماز جنازہ چا پڑھنا اللہ تعالیٰ میری نماز پڑھن دی وجہ تو انہاں دی قبراں دے وچ نور داخل فرمائے سبحان اللہ یہ مسلم دی پہلی جلد کتاب الجنائز صحیح سند نال حدیث نے سبحان اللہ میرے دوستو وقت شہید تا او عظیم آدمی ہے جو سارا کچھ قربان کیتا کیونکہ جس نے شہید ہوندا ہے اور دا وصال ہوندا ہے وہ اپنی بیوی نو بھی تے چھوڑی ویندا ہوندا ہے بچیاں نو تے چھوڑی ویندا ہوندا ہے کاروبار جملہ معاملات نو تے چھوڑ زندگی تک تو جو ہاتھ اٹھایندا ہے تے ساری چیزاں تو آٹومیٹیکلی دا ہاتھ اٹھ ویندا ہے لہذا ساری قربانیاں اس دے نام اعمال چ آ ویندیاں اور یہ وجہ ہے کہ قرض تو علاوہ شہید دے شہید ہوندے سارے گناہ معاف کر دیتے ویندے سبحان اللہ بڑا مقام ہے شہید دا وہ شہید جڑا جناب اپنی جان تک دین واسطے قربان کیتی کھلوتا ہے ضرورت نہیں ہے کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام اس دی بھی نماز جنازہ پڑھا کے اس دی قبر چ ہور نور داخل فرما چھوڑیں سبحان اللہ دایا موجود ہے ضرورت موجود ہے لیکن میرے آقا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کسی بھی شہید دی غائبانہ نماز جنازہ ادا نہ کیتی حالانکہ دایا موجود ہے کہ نور انہاں دی قبر چ داخل کریں اپنی جنازے دی نماز دی وجہ تو انہوں ہور فیض پہنچاویں انہوں دی اپریشیٹ کریں انہوں حوصلہ افزائی کریں کہ تساں لوگ کہ میرے دین واسطے جان قربان کیتی نے لہذا آؤ میں تہاڈی غائبانہ نماز جنازہ پڑھا کے تہاڈے حق نمازیں 4 تکبیراں سارا سلسلہ کر کے سلام پھر کے اور یہ ساری چیزاں نماز جنازے کر کے تینوں میں فیض پہنچاواں لیکن نہیں داعیہ موجود ہے باقی لوگوں کی نسبت شہید زیادہ حقدار بنا کھلوتا ہے کہ اس دی نماز جنازہ نبی علیہ السلام پڑھاویں لیکن میرے مصطفیٰ کریم علیہ السلام نے ضرورت اور تقاضے دے باوجود نماز جنازہ نہ پڑھائی لہذا ساڈے نزدیک اصول ہے کہ جس کام دی ضرورت موجود ہوئے اس دے باوجود نبی علیہ السلام اس کو کفچا کریں اور روک ونجن یہ بھی اس کام دے ناجائز ہون دی دلیل ہویا کرتی نے لہذا اساں شہید تے غائبانہ نماز جنازہ نہیں پڑھتے کیونکہ نہ سارے نبی علیہ السلام نے پڑھائیے نہ حضرات خلفائے راشدین نے پڑھائیے نہ کسی اور نے ضرورت موجود ہے لیکن وقت اس کام تو رک ورنا یہ بھی اس دے ناجائز ہون دی دلیل ہے میرے دوستو جس لئے شریعت مبارکہ دا اصول ہے ہر کام نو ناجائز آکھتے بنا جڑا اس نو نظر نہ پہ آندا ہوئے یہ بالکل شریعت مبارکہ تے بہتان بننے والی گل ہے لیکن حیرانی تا ہوا ہے کہ جڑے کماں دے نال میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت ودی ہوئے دین نو فائدہ او تا ہو ویندا نے ناجائز تے حرام کم تے جڑے دتے حضرت صاحب دا دل آیا بیٹھا ہوئے او سارے جائز ہوئے ویندے مسئلہ تے پریشانی تے تو نکاح حکم شرعی ہے یا نہیں ہے نا نکاح حکم شرعی لیکن نبی پاک علیہ السلام نکاح نو رجسٹر کروندے ہوندے ہیں صحابہ کرام نکاح رجسٹر کروندے ہوندے ہیں تابعین نکاح رجسٹر کروندے ہوندے ہیں ائمہ مجتہدین نے نکاح رجسٹر کروایا آج جب تک نکاح رجسٹر نہ ہوئے مولوی صاحب جب تک بغل ایک رجسٹر نہ چاہیے تو میں نے کہنا نکاح نہیں پڑھیں دے چاہ مسلمان بچی بچہ بیچارے آئے بیٹھے گواہ نال گھن کے حضور سارا نکاح پڑھاؤ نہیں سائیں اے میرا حلقہ نہیں ہے میں کوئی نہیں تھے کیا نبی علیہ السلام یہ جواب دینے ہوتے تابعین صحابہ کرام یہ جواب دینے
یہ تو ہلکے بندیاں کیتی بیٹھے نکاح رجسٹریشن دے مسئلے چاہی بیٹھے نہیں سیالوی صاحب یہ سوال ساڈے تے نہ کرو کیونکہ اس دی ضرورت پیش آئی کھلوتی ہے تو اپنا اصول ختم کر جڑا تو آدھے کہ جڑا کم نبی علیہ السلام صحابہ کرام تابعین تو ثابت رہے وہ کم جائز نہیں ہو سکتا تو عالم دین ہے اس کا مطلب ہے کئی کم تو دین والے کرے تو کئی تو دین تو باہر بھی کرے اگر نکاح والے کم دین دے نہیں دین تو باہر ہیں تو تیرے کو سانو سٹ سلام کیونکہ تو ایسا مولوی صاحب ہے جڑے دین دے کام ہی کرے تے غیر دین دے کام ہی کرے اور اگر رجسٹریشن وغیرہ دین دا کام ہے تو بت ہاں جی بت نبی علیہ السلام نے تو نہیں کیتا صحابہ کرام اور تابعین نے تو نہیں کیتا تو کیوں اس میں ضروری قرار دیتی کھلوتا ہے اس تو بغیر تو نکاح نہیں کریندا جب تک گواہاں دے انگوٹھے نہ لواویں نہ سارا کچھ یہ کہتا نہیں مسئلہ دسا تے کہتا نہیں جی اجازت دیتی ہے میرے آقا نبی پاک علیہ السلام نے اذان دا وقت مقرر کیتا ہے اقامت دا وقت مقرر کیتا ہے جماعت دا وقت مقرر کیتا ہے اج 2 منٹ اذان پیچھے ہوئے تو مولوی صاحب تھر تھلی سارے نمازی ناراض اور او عوام جڑی بدعت دا جنہاں سبق پڑھا دیتا گیا وہ ذرا غور نہیں کرے تے 2 منٹ اذان اگا پیچھے ہو پوے مؤذن بیچارن چھٹی کرائی کھلوتے ہوندے نے ایتھے تانوں بدعت دا اصول کیوں نہیں نظر آندا کیا نبی علیہ السلام نے اوقات مقرر کیتا ہے اذان اقامت جماعت دے کیا نماز کا مسئلہ شریعت کا مسئلہ ہے یا شریعت کے باہر کا مسئلہ ہے تو چاہے ایک نماز پڑھنا ہو ترائے بتا اسی وقت چکرے دے اذان دا ٹائم ہی مقرر کیتی کھلوتے ہو اقامت دا وقت ہی مقرر کیتی کھلوتے ہو جماعت دا وقت ہی مولوی صاحب بیچارہ جو صبح لیٹ اٹھی پوے 10 منٹ دو ترائے دہاڑے آ کے لیٹ تے جواب کراوے امام صاحب دی چھٹی حضرت تو 10 منٹ لیٹ پہ کرے دو کیا نبی علیہ السلام نے ٹائم مقرر کیتا ہے امام صاحب تے چنگا پہ کرے دے تو وقت بے وقت اگا پیچھا کر کے وقت شروع ہوندا ہے فجر دا ختم ہوندا ہے طلوع آفتاب نال اس دے درمیان جس وقت ہی چپڑے سی وہ سی تو ٹائم مقرر کر کے بدعت دا ارتکاب کیوں کیتی کھلوتے ہو مت یہ مسئلہ تھوڑے نزدیک درست جائز کیوں ہے پیا دسو نا مینوں جواب دو اس چیز کا اج تو بڑا شعور پھیل چکا ہے میرے آقا نبی پاک علیہ السلام دے زمانے ایک دس دی گل دیکھو آقا نبی پاک علیہ السلام صرف پڑھتے ہوندے ہیں حضرات صحابہ کرام نحو پڑھتے ہوندے ہیں اج مولوی صاحب چوتھے سال بن کے قرآن مجید فرقان مجید دی تفسیر شروع کریں دے پہلے صرف پڑھیں دے وقت نحو پڑھیں دے منطق پڑھیں دے علم بیان تے ادب دیا کتاباں پڑھیں دے اے جناب فلانی کتاب ہے اے فلانی کتاب ہے حضرت ابو بکر صدیق دین دی تبلیغ واسطے یہ طریقہ اختیار کیتا جڑے تو ہی نصاب مرتب کیتی بیٹھے اے تنظیم المدارس دا اے وفاق المدارس دا اے فلانے علوم شرعیہ اے فلانے تینوں اس دی کیا اجازت دیتی ہے کیا صحابہ کرام نے کام کیتا ہے تابعین نے کیتا ہے نبی علیہ السلام نے کیتا ہے سبحان اللہ واہ جی واہ سبحان اللہ جس نے مسلمان کا ہر کم مسلمان دی دین اور دنیا دا الگ کوئی کانسیپٹ اور تصور ہی کوئی نہیں نبی پاک علیہ السلام نے کدے دودھ وچ پانی تے پتی تے چینی پا کے تینوں اگ تے گرم کر کے چاہ بنا کے کہے مہمان نو پیوائی یا خود پیتے ہی کدے تو تیرا اٹھنا بدعت تیرا بیٹھنا بدعت میں دسو اصول تے ہے کہ جڑا جڑا کام اج بھی نبی پاک علیہ السلام دے زمانے والا موجود ہوے سنت موجود ہوے اس دے مقابلے غیر سنت کام کرو واقعی اصول ہے پیا کہ وہ ٹھیک نہیں ہوندا اج کھوتا شریف موجود ہے کھوتی مبارکہ موجود ہے مولوی صاحب ٹرک تے چڑھے بدن بس تے چڑھے بدن موٹر سائیکل تے چڑھے بدن کھوتی تے کیوں نہیں پہ چڑھتے تے کھوتے تے سواری کیوں نہیں پہ فرماندے جس نے سنت کم موجود ہے پیا یہ تیرے ڈیرے اسماعیل وچ کھوتے کھوتیاں ختم ہو گئے میں خود ڈٹھے نہیں سے روڈ دے بدے کیوں نہیں بس سنت نو زندہ کیتا ویندا کیوں نہیں بدعت سنت اتنے اطلاقات کتنے مولوی صاحب دے چلے ویندے یہ جو کپڑے تو پہنے نبی پاک علیہ السلام اسی طرح پہنتے ہیں یہ جی جتیاں تو پہ سوا سوا کے پہنے نبی علیہ السلام یہ جیاں پہنتے ہیں جڑے کھانے آئی تو طرح طرح دے بڑائی کھڑوتے تے اپنی ڈائننگ ٹیبل تے سجائی بیٹھے ایک ٹائم دے نبی پاک علیہ السلام دا یہ مبارک طریقہ آئی پیا جڑے برتن دے تو پانی پانے تے جس طریقے تو پینا نبی پاک علیہ السلام اسی طرح پیندے ہیں یہ پانی پیندے ہیں میرے دوستو اگر مولوی صاحب جڑی اج بدعت دی تعریف کریندے نے اگر اس تعریف تے آؤ تو بس شاید ہی تسا ساہ لے سکو باقی کوئی تہاڈا کام اور معاملہ بدعت تو خالی نہیں رہ سکدا مسجد جو برسو بدعت مسجد ہی بڑے کھلوتے ہو نبی علیہ السلام دی مسجد اسی طرح ہی اس دے مینارے بنے ہوئے ہیں نبی علیہ السلام دی مسجد دا محراب ہے اس دی کھڑکیاں لگی ہوئی ہیں اس دے ٹیوب لائٹاں فٹن پیاں پنکھے اس دے چلدے کھلوتے ہوندے ہیں جس ویلے تینوں راحت تے سکون دا مسئلہ آوے ہر وہ چیز جڑے تیرے نفس نو راحت تے سکون پہنچاوے اتھے بدعت دا دائرہ کار بڑا وسیع ہو ویندا ہے تے ہر وہ کم جڑا اسلام نو مضبوط کرے تے مسلماناں نفع اور نبی علیہ السلام دی عزت تے تعظیم تے ذکر نو زیادہ کرے اتھے تیری بدعت دا اصول آ ویندا ہے جڑی چیزاں تے راحت پہنچاوے اتھے سارا کچھ ٹھیک ہو ویندا ہے یہ کس قسم دا دین ہے کس قسم دا اسلام ہے اصول تو ایک ہونا چاہیے ہر مسئلے دے وچ جڑی چیز جڑا کم دور تابعین تک کوئی نہیں اصول بدعت قرار دے اج تو بعد کھوتی تے سواری کرے خبردار جے تقریر کرن تے تبلیغ کرے موٹر سائیکل تے چڑھے یا کار تے چڑھے ہوتا جس نے تینوں دودھ دی ضرورت آوے تا نہیں گاہ دا دودھ نہیں پیونا
ذرا مجھ دا دودھ بڑا قوت والا ہوندا ہے تے طاقت والا تے زور والا، خالص مجھ دا دودھ ہوے، نبی علیہ السلام مجھ دا دودھ پیندے ہیں؟ یہ کہ حدیث سے حکم دیتا نہیں؟ مجھ دا گوشت کھادا نبی پاک علیہ السلام نے؟ جس نے تیرا اصول یہ کہ جڑا کم نبی علیہ السلام نے کیتا صحابہ اور تابعین نے او بدعت ہے، او جائز ہی نہیں، ساریاں منجھاں اپنے قلعے تو کھول کے سانو دے اساں تے کم وچ گنا تیرے نزدیک تے ویسی بدعت تے ناجائز ہے کم۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے دوستو یقین کرو اے جڑا اختلاف پایا گیا ہے اج دے ساڈے اس دور پر فتن قرب قیامت دے وچ، میں دوستاں نوں کوئی گل کرن والا نہیں ہوندا، ورنہ تے انہاں دی زندگی دا کوئی ایک مسئلہ ہی نہیں ہے جڑا بدعت تو خالی نکلا پیا ہوے۔ لیکن میرے دوستو یہ چیزاں بدعت نہیں ہیں، مجھ دا گوشت ہی ٹھیک نے، اس دا دودھ بھی ٹھیک ہی نہیں پیا، موٹر سائیکل تے چڑھنا بھی جائز ہی نے، یہ دی مسجد دی نماز پڑھنا بھی ٹھیک ہی نے، صفا نبی علیہ السلام کوئی نہ وچھیندے لیکن صفا تے بالکل کامل نماز ہوے دی ٹھیک۔ کیوں؟ جڑا مولوی صاحب اصول بدعت دا بڑائی کھڑوتا ہے اس دا خود ساخت ہے، من گھڑت ہے، اسلام ہمیشہ واسطے آئی، شریعت ہمیشہ واسطے آئی، شریعت نے قرآن فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعها، شریعت کدے اصول جاری نہیں کرن دی جڑی انسانیت نو تنگی دے وچ مبتلا کر دیندی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اسلام دین فطرت ہے پیا، فطرت اللہ التی فطر الناس علیہ، اس نے دین فطرت رو نیچر اور فطرت انسانی تو ہٹا کے اپنی طبیعت تے لئی کھڑوتا ہے، یہ جو ایسی محدود طبیعت تے سڑی سکی ہوئی جان ہے انہیں دین دے معاملے نو بڑائی کھڑوتا ہے۔ بدعت دا اصول نہیں، بدعت دا اصول کیا ہے؟ ہر او کم آقا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پہلے تو جاری سنت نو جیڑا کم مٹاون دا سبب پیا بندا ہوئے اور اس کم دے کرن دے نال دین دی روح اور اصولاں تے زد پئی پوندی ہوئے، او کم ناجائز تے بدعت ہویا کردا نہیں، او ایسا نواں کم۔ اور ہر او نواں کم جیڑا پہلے تو موجود کسے سنت نو ختم نہ پیا کردا ہوئے، اسلام دے کسے اصول نال نہ پیا ٹکراندا ہوئے اور اس کم دے کرن نال مسلماناں اور اسلام نو فائدہ پیا پہنچدا ہوئے، او کم بالکل نواں تا ہو سی لیکن بالکل جائز اور درست ہو سی، جتنی نیت تہاڈی چنگی ہو سی اتنا اللہ تعالی اجر و ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ میرے دوستو جس لے اصول نو سمجھ گئے ہو، جتنے تک کہ اج سارے واجب القدر والے احترام جناب امام سردار امام بخش بلوچ صاحب مدعا ذلہ العالی نے اتنی محبت کا اظہار کیتا ہے، محنت اور مشقت کا اظہار کیتا ہے، اور میرے آقا نبی پاک علیہ السلام دے ذکر مبارک واسطے عظیم محفل سجائی ہے، ہن توڑی نبی علیہ السلام دے دین دا ذکر ہویا ہی، میرے مصطفیٰ علیہ السلام دا ذکر وہ اعلیٰ حقیقت ہے۔ میرے دوستو کیا عالم ارواح دے وچ نماز فرض ہے پئی؟ روزہ روح رکھدیاں عالم ارواح دے وچ؟ حج فرض ہے روحاں تے عالم ارواح کے بن کے خانہ کعبہ شریف دا حج کر کے آئے کرو؟ کوئی جہاد قربانی دا کنسپٹ اور تصور اور حکم عالم ارواح وچ کوئی شے عالم ارواح وچ کو نہیں۔ نماز روزہ حج زکات جہاد قربانی جملہ عبادات یہ زمین دی آبادی تو بعد انسان دی آبادی تو بعد اس نو دتیاں جا رہی ہیں، لیکن میرے دوستو میرے مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر یہ عظیم دولت ہے جس دا آغاز اللہ پاک نے عالم ارواح تو فرما چھوڑا۔ سبحان اللہ۔ قرآن پاک دا تیسرا پارہ سورہ آل عمران آیت نمبر 81 وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، تمام انبیاء کرام علیہ السلام نے عالم ارواح اللہ پاک نے ایک مقام سے جمع کیتا۔ انبیاء کرام دی تعداد کتنی ہے؟ کم و بیش 1,24,000۔ النبیین دا کلمہ قرآن وچ موجود ہے، جمع سالم تے الف لام آیا پیا ہے، سارے انبیاء موجود ہیں، جتھے 100 افراد 200 افراد 500 افراد جمع ہو پون، یہ تو ہو گئے بہت بڑا جلسہ عام۔ اور عالم ارواح دا وہ جلسہ عام کتنا بڑا ہو سی جس دے شرکاء دی تعداد کم و بیش 1,24,000 ہے۔ ذرا تصور تک کرو 1,24,000 افراد دا، اور بے مثال افراد انسانیت دے انبیاء کرام علیہ السلام سب نو جمع کر کے مجلس اور محفل قائم ہو گئی، جلسہ عام قائم ہو گیا۔ قرآن پاک فرماتا ہے اللہ پاک نے اپنی شان دے مطابق خطاب فرمایا سارے۔ سبحان اللہ۔ تو سب جلسے دا اہتمام کریں دے نا، اکابرین کے خطاب کر دیں، سارے انبیاء کرام جمع ہو گئے، 1,24,000 افراد، اللہ پاک نے اپنی شان دے مطابق خطاب فرمایا۔ اور عالم ارواح دے انبیاء دے مجمع عام دے اس خطاب دا موضوع کیا ہے؟ آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ فرمایا انبیاء کرام لما آتیتکم من کتاب و حکمہ، فرمایا ایک وقت آسی جس نے پریکٹیکلی زمین دے میں تواڈے تے کتاب نازل کرے سا، تانوں اعلان نبوت دی اجازت دے سا، عملی طور تے وہی تواڈے تے نازل ہو سی، تساں وقت اپنا اپنا کم مکمل کر گھنسو زمین تے بن کے عالم بشریت ثم جاءکم رسول، وقت تساں سب تو بعد تشریف لیا سی میرا ایک عظمت والا رسول علیہ سبحان اللہ۔ ذی شان ہے کہ مصدق کل ما معکم، وہ تواڈی تصدیق کرنے والا اسی، لتؤمنن بہ ولا تنصرن،
جس نے میرا محبوب نبی علیہ السلام آوے سی تسا ضرور ضرور اس تے ایمان لے آمنا اسی اور انہاں دے دین دی مدد و نصرت اور خدمت کرنی اسی انہاں دی. سبحان اللہ. میرے دوستو نبی پاک علیہ السلام نے فرمایا اوتی تو جوامع الکلم ہے. بخاری دی حدیث ہے میں نے جوامع الکلم دی صفت عطا کی تھی. کیا مطلب؟ جوامع الکلم دا معنی ہے لفظ تھوڑا سی پر معنی دا ایک سمندر دے وچ ٹھا پیا مارا. سبحان اللہ. جس نے نبی علیہ السلام دے شان ہے اللہ تعالی تے شان کوئی نہیں. اللہ تعالی دے خطاب فرماون والا اللہ پاک ہوئے سنن والے انبیاء اگر اسا ان لفظوں تے صرف اتنے لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولا تنصرن ذکر مصطفی دا ایک سمندر ہے جڑا دے ٹھا مارے. سمجھو اللہ پاک نے انبیاء نے فرمایا کہ میں تانوں ہر چیز دے دساں تساں اپنا کم مکمل کر دسو. ثم جاءکم رسول ثم اے حرف عطف دا حروف عطف جو عربی وچ ثم تاکید ما تراخی واسطے ہے. فرمایا انبیاء اے آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک 1,24,000 تسا سارے گزر چکے ہو سو اپنا کام کر کے. ثم جاءکم رسول تسا سب تو آخرت میرا عظمت والا رسول آسی لفظ ثم بول کے اللہ پاک نے سارے انبیاء پہ سمجھ جن نبی علیہ السلام دی ختم نبوت والی شان بیان فرمایا. سبحان اللہ. فرمایا تسا سب تو بعد فرمایا ثم جاءکم تواڈے کول آسی میرا رسول علیہ السلام. حالانکہ اٹھاؤ 11واں پارہ سورۃ توبہ اللہ تعالی نے سامنے ارشاد فرمایا. اللہ پاک نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. فرمایا لقد جاءکم او لوگو تواڈے کول آ گیا ہے میرا رسول اللہ السلام تواڈے وچوں لقد جاءکم تواڈے کول آیا ہے. اور اردو عالم ارواج 3 پارے سورہ ال عمران دی آیت نمبر 81 وچ کہ سانو نہیں انبیاء نو فرمایا کہ ثم جاءکم و تواڈے کول آوے سی میرا رسول اللہ السلام. حالانکہ نبی پاک علیہ السلام کیا آدم علیہ السلام کول آیا نبی علیہ السلام؟ کیا نوح علیہ السلام کے زمانے آیا نا نبی پاک علیہ السلام؟ کیا ابراہیم علیہ السلام کے سامنے آیا نبی علیہ السلام کے زمانے؟ کیا موسیٰ اور عیسیٰ علیہ السلام کے زمانے آیا نبی علیہ السلام؟ نہیں میرے دوستو. لیکن وقت کلام مجید حق ہے. فرمایا ثم جاءکم انبیاء تسا اپنا کام کر کے عالم برزخ وچ آوے سو. عیسیٰ علیہ السلام چھٹے واسطے آتے سن لیکن ثم جاءکم آسی تواڈے کول میرا رسول السلام اڑو سانو فرماتا ہے لقد جاءکم رسول من انفسکم تواڈے کول میرا مصطفی علیہ السلام آیا. مانا برحق کے آیت برکن مانا اے ہے اے انبیاء تسا عالم برزخ وچ سو. عیسیٰ علیہ السلام تسا چھٹے اسمان تے سو لیکن اے انبیاء سن گلو اے عیسیٰ علیہ السلام سن گلو میرے اس محبوب دی شان اتنی سی کہ یک وقت جیڑا بھی کوئی جس عالم تشریف فرما سی میرے رسول دی رسالت سارے دی طرف ہو گیا. اتنی عام نبوت اور رسالت سی سارے عالمین دے نال اس دا تعلق سی. وما ارسلناک الا رحمۃ للعالمین ارسلت الی الخلق کافہ. یہ شان بیان فرمائی عالم ارواح دے جلسے عام وچ نبی پاک رسول فرمایا ثم جاءکم رسول. اے رسولن تے جڑی تنوین دو پیشہ کھلوتی ہیں اے تنوین برائے تعظیم ہے. کوئی ہے نہ بھی عالم جڑا ایتھے بیٹھا ہوئے میری گل نو سمجھ رہے رسولن تے تنوین برائے تعظیم ہے. اے رسولن فرما کے انبیاء سمجھ گئے اللہ تعالی نے فرما دیتا ہے ثم جاءکم رسول مانا ہے اے رسولو جتنی عظمتاں اس نبی نو عطا کیتیاں تواڈے وچوں کسے نو بھی عطا نہیں کیتیاں. اے نبی پاک علیہ السلام دی عظمت اور شان بیان ہو رہی ہے. ثم جاءکم رسول مصدق لما معکم. فرمایا تسا سارے دی تصدیق کرن والا سی. تسا زمین تے بیسو میں اللہ دا ذکر کرے سو میری توحید اور وحدانیت بیان کر سو. اگر تواڈے کول سوال ہو گیا کہ اللہ پاک نو ڈٹھا نہیں نہ صرف دی اکھاں دے نال عالم انسان کہ اس زمین تے آ کے پیا دے کہ اللہ پاک ہک ہے. فرمایا اوہ میرا ہک محبوب تے ہے جس میں اپنے دیدار دے نال فیض یاب کرے عالم بشریت ظاہر جس میں بشری مبارک دے کے. فرمایا تسا سارے دی نبوت اور رسالت دی تصدیق او میرا مصطفی علیہ السلام کرے سی. تسا سچے اپنے موقف وچ تا قرار پاس ہو کہ میرا محبوب آ کے تہاڈی تصدیق کرے سی عالم انسانیت دے وچ. سبحان اللہ. مصدق لما معکم یہ جڑا معکم ارشاد فرمایا اس سے مراد ہے مصدق ما کلمہ عموم معکم جڑی بھی تواڈے کول چیزیں دی تصدیق کرے سی. انبیاء کول نبوت دی شان آئی رسالت دی شان آئی انہاں دی شریعت آئی انہاں دی تعلیمات آئی. فرمایا میرے محبوب دی یہی شان اس نے وہ جس نے اعلان نبوت کر سی اتنا علم اساں اس نو دے چکے سو وہ تہاڈی نبوت تو ہی واقف ہو سی رسالت تو ہی واقف ہو سی شریعت تو ہی واقف ہو سی تہاڈی تعلیمات دا علم رکھدا ہو سی تاں تہاڈی آ کے تصدیق کر چھڑے سی کہ ڈھاکا نے سارے انبیاء جڑے میرے کول پہلے آئے. اتنا علم ہو سی کمال علمی لما معکم دے وچ بیان کر دیتا. مصدق لما معکم لتؤمنون به وتسا ضرور اس تے ایمان لے آونا ہے. جس دی نبوت دے تے ایمان لایا بنے او نبی ہوندا ہے. جڑے ایمان لے آون والے ان کلمہ پڑھن والے تصدیق کرن والے او امتی کہلاندے. فرمایا لتؤمنون به ان لفظ انبیاء نو دسا انبیاء او تسا سب دا نبی ہو سی تسا اس دے مقابلے چ دی بارگاہ چ امتی دی حیثیت نال پیش ہو سو. میرے دوستو میرے مصطفی کریم علیہ السلام دی آمد دا ذکر میرے مصطفی کریم علیہ السلام دے فضائل و مناقب دا بیان یہ عظمت والا کام ہے. عالم ارواح وچ
1,24,000 پیغمبران نظام دا جلسے عام منعقد کر کے اللہ پاک نے میرے مصطفیٰ علیہ السلام دی نعت بیان فرمائی، میرے محبوب نبی علیہ السلام دی شان بیان فرمائی، میرے مصطفیٰ علیہ السلام دی آمد دے تذکرے کیتے۔ سبحان اللہ۔ میرے دوستو کیا نبی پاک علیہ السلام دے تذکرے عالم ارباد وچ ہوئے وقت ختم ہو گئے؟ ہرگز نہیں میرے دوستو۔ میں آخر تے صرف ایک گل عرض کرا چاہوں، صبح دعا منگو۔ واہ جی واہ، سبحان اللہ۔ کہ جتنے سارے علماء کرام موجود ہیں ذرا انہاں کول پوچھو صحیح کہ مدینہ طیبہ دی تاریخ کیا ہے، کدے نے مارے سے وجود چاہے؟ میرے دوستو صحت نال ثابت ہے حضرت سلیمان علیہ السلام کیوں ما مات نبی من الانبیاء الا اجتمع بالقوم واستبشر باتیانہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے ہر نبی دے ذمہ لایا کہ تس عالم بشریت ہی بننا ہے، میری شریعت پہنچاونی ہے، میری توحید، رسالت، نبوت، ان سارے احکام دے نال نال آخری کم ہی تواڈے ذمہ ہوسی کہ اس وقت تک وفات تواڈی نہ ہوسی جب تک اپنی امت نو جمع کر کے میرے محبوب دی آمد دا ذکر نہ کر چھوڑے سو۔ ہر نبی اپنے زمانے اپنی امت نو جمع کر کے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آمد دا ذکر کرتے رہے، آپ دے فضائل و مناقب اور آپ تے ایمان لے آمد دا حکم دینا رہے۔ سبحان اللہ۔ حضرت سلیمان علیہ السلام اپنی قوم نو جمع کر کے میرے مصطفیٰ علیہ السلام دا ایسے اچھوتے انداز دے وچ آمد دا ذکر، آپ دے فضائل و مناقب بیان کیتے، آپ دا وصال ہو گیا۔ انہوں نے کھجورا والی سرزمین ہجرت گاہ قرار دیتی اور یہ خصوصی فضائل اور مناقب بیان کیتے کہ ہجرت فرما کے حاصل۔ میرے دوستو حضرت سلیمان علیہ السلام 6 ماہ تک انہوں نے وصال نو اللہ تعالیٰ نے مخفی رکھا، یہ حکمت ہے وقت کدے موقع ہو سی گفتگو کرے سوئی اس موضوع تے وصل انہوں دا وصال ظاہر ہو گیا، وصال مبارک موت اقدس۔ انہوں دی تدفین تو بعد وہ جڑے اہل علم آپ دے حواری جین آپ دی مجلس سے چند انہاں آکھا جناب حضرت سلیمان علیہ السلام نے اس نبی علیہ السلام دیا عظمتاں دسیاں اور خود فرمائے کہ میں بھی انہاں دی امت شامل آ گیا، لہذا اساں اس نبی علیہ السلام دی تلاش کروں، شاید ساری زندگی چ آون ان کرنے کہ انہاں دی جائے مولد تے پہنچو مکہ مکرمہ جتھے ولادت ہونی ہے، لیکن انہاں کہ نہیں اس طرح تا اشتباہ اور التباس پیدا ہوئے سی، پتہ نہیں کوئی بھی اتنے دعویٰ کر سکتا ہے پیدا ہونے والا شخص۔ ان کروں کہ وہ جڑی دار الہجرت ہے کھجورا والی سرزمین اس دی نشانی ہے کہ اتنے صرف آخری برحق نبی علیہ السلام ہجرت کر کے آتی اور سبحان اللہ۔ لہذا جائے مولد پیدائش والی جگہ تے نہ بنو کہ اشتباہ پیدا ہو سکتا ہے، شبہ اور شک ہو سکتا ہے۔ دار الہجرت کھجورا والی سرزمین نو تلاش کرو، وہ جڑا نقشہ اور نشانیاں دسیاں سلیمان علیہ السلام نے پوری قوم دی بہت بڑی جماعت اور قبیلے چلے اور تلاش